اللہ فرمائے دے ورفعنا اساں بلند کیتے ورفعنا رفع یرفع رفعا اند معنی تھے بلند کرنا سبحان اللہ نا جمع متکلم دی ضمیر یہ نسبت میرے رب نے اپنے کول رکھی ہے کہ اللہ فرمائے دے اساں بلند کیتے میاں اساں اللہ کیا پہ فرمائے دے ورفعنا اساں بلند کیتے اساں لاکا تہاڈے واسطے محبوبہ تہاڈے واسطے اساں بلند کیتے مالک کیا بلند کیتے وے فرمایا ذکر رکھ تہاڈے ذکر کو اللہ اپنے نبی کو پیا آدے تے اے لاکا دی ضمیر ایکو عربی جدنے مخاطب دی ضمیر تے اے اون ویلے علی ویلیے کہ جڑے ویلے گال کرنا لا تے جیدے نال تھی دی پی ہوئے آمو سامو ہوئے یہ دیکھو عربی دے اندر 5 ضمیر ہیں 5 ضمیر ہیں مرفوع متصل مرفوع منفصل منصوب متصل منصوب منفصل تے مجرور متصل یہ 5 ضمیر ہیں بلا ہی دے وچ کچھ غیب دے ضمیر ہیں تے کچھ حاضر دے ضمیر ہیں غیب دے جنہ ضمیر ہیں اوے ہوا ہما ہم ہیا ہما ہننا ٹھیک ہے نا صحیح اے ضمیرہ استعمال تھیں جندے نال گال پہ تھی دی ہوئے تو او وچ نہ بیٹھا ہوئے میں تہاڈے نال گال کراں تے گال سنواں کہیں دی جڑا وچ نہ ہوئے تو والا کہساں او آدھا پیا تے اے او ضمیر ہے تے جڑن میں گال کرے سا تہاڈے نال تمام مقصد کاکا سن دے بیٹھو تو والا اتھاں خطاب دی ضمیر لے سا تے گویا اللہ اپنے یار کو سامنے بلھا دے بیٹھا دے سامنے بلھا دے اچھا سامنے بلھاؤ خوشامت نہیں تھی دی ایسے ہی میرے میں ممکن ہے خوشامت کر باہاں بندہ جو ہوئے ہوں رب دا خوشامت تو پاک ہے معلوم ہویا جیڑی خوشامت ہوندی ہے یہ اوریجنل نہیں ہوندی یہ مصنوعی ہوندی ہے بناوٹی ہوندی ہے کچھ لمحے واسطے ہوندی ہے جو سامنے والے کو خوش کرن مقصود ہوتی ہے تے اللہ خوشامت تو ہے پاک تول معلوم دیا اللہ جلے یار کو سامنے بلھاتے آکے نا محبوبہ اساں تیرے واسطے تیرے ذکر کو بلند کیتے یہ خوشامت نہیں سی کیتی حقیقت ہے بلند کیتے اچھا یہ الحمد الف کنو کھنتے والناس دی سین تک قرآن دے اندر 6666 آیت مبارکہ 114 سورتہ مبارک 30 سپارے کہیں ایک آیت کوئی نہیں دکھا سکتا جو اللہ جو فرمائے یارا تہاڈے واسطے تہاڈا ذکر بلند کیتے چوکھا کیتے سے چوکھا کیتے سے کتنا کیتے سے کتنی کلومیٹر کیتے سے کتنی تعداد کیتے سے کوئی گنتی دا آداد و شمار کوئی وزن دا سلسلہ نہ فرمایا جڑن یاری لگ ونجے یاری حساب کہنی بے حد بے مطلق رب نے اپنے حبیب دا ذکر بلند کیتے کتنا بلند کیتے اے جان دے اوہو جائیں کیتے یا جان دے اوہو جی دا ذکر بلند دے تکبیر نعرہ رسالت نعرہ خلافت حیدری شان مصطفیٰ